للہ کفا والصلاة والسلام علی سید الورى الشمس الدوحى بدر الدجى صدر الأولى نور الهدى فكان قاب قوسين أو أدنى سبحان اللہ أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم ماشاءاللہ ماشاءاللہ مرحبا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ماشاءاللہ سبحان اللہ سبحان او اللہ كما قال عليه السلام الجنة تحت أقدام الأمهات رب کرم چکر اسا گناہگاراتے آمین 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 قبل لیو میں دعا پیا کرنا رب کرم چکر اسا گناہگاراتے تینوں اپنے کلام دا واسطہ ہے آمین آمین جڑی چاہتے تائیں ملاقات کی تھی اس خاص مقام دا واسطہ ہے جدے اتے درود پڑھتن فرشتے تیرے او دی صبح تے شام دا واسطہ ہے کیا بات ہے او دی صبح تے شام دا واسطہ گنا جوانا دی محنت نو قبول چکر میرا مالکا تینو حسین امام دا واسطہ آمین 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 ملے کی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا قرآن کی آیتوں کا قبیلہ حسین ہے ہم غریب سنیوں کا ہیلا حسین ہے جس کی رسائی نبی تک نہ ہو اے دوستو اس شخص کا جہان میں وسیلہ حسین ہے ابو بکر ہم چکا با عمر در طواف اوست عثمان آب زمزم علی حج اکبر است وہ حجاب حق میں چلا گیا بلغ العلا بکمال ہی وہ ایسا آیا کہ چھا گیا کشفت دجا بجمال ہی پتھروں کو کلمہ پڑھا گیا حسنت جمیع خصال ہی جس پر درود پڑھے خدا صلو علیہ وآلہ جدا دل کرے دل کے پڑھ لو اللہم صلی علی صلی علی صلی علی اللہم صلی علی صلی علی صلی علی صلی علی صلی علی صلی علی جلال جمال کمال نوال خیال اقبال صلی علی وقت طاقت وقت صلی علی اسم جسم قسم صلی علی فجر ظہر عصر صلی علی حنین خند کے بدر صلی علی لوح شمس قمر صلی علی صلی علی سید کے عتیق شفیق رفیق سیدنا ابو بکر الصدیق صلی علی حساب نصاب کتاب احباب سیدنا عمر بن خطاب صلی علی عنوان اعلان بیان زبان مکان لسان سیدنا عثمان بن عفان صلی علی علی ولی تقی اکی اخی صلی علی مشرقین
مغربین وزیرین مشیرین جد الحسن والحسین صلی اللہ سبحان اللہ سارے پڑھو اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد مبارک وسلم وسلم تسلیما کثیرا کثیرا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ مرحبا۔ دنیا کی کل آبادی تقریباً 5 ارب ہے، اس 5 ارب وچوں تقریباً 2 ارب حضور دے نوکر ہیں، ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ جنہیں دا دین اسلام ہے، اور انہاں 2 ارب انساناں وچوں 59 ملک ایسے بھی ہیں جتے حکومت بھی مسلمانہ دی ہے۔ بے شک سبحان اللہ، توجہ ہے جناب؟ بے شک سبحان اللہ۔ ساڑھے دین دا نام دین اسلام ہے، پھر انہیں کئی شاخہ ہیں، کوئی جوڑا ہے نا جی حنفی ہیں، کوئی شافی ہیں، کوئی مالکی ہیں، ٹھیک ہے نا جی؟ اس دے علاوہ بھی کئی اور بھی ہیں، میں نا جدساں کوئی اتحاد رکھ کے نماز پڑھ دیں، کوئی میرے پتروں ساڑھے وانگو اتحاد رکھ کے نماز پڑھ دیں، کوئی ہاتھ چھوڑ کے پڑھ دیں۔ انہاں ساریاں نو جنت جاون دا شوق ضرور ہے، بے شک سبحان سبحان اللہ ماشاءاللہ۔ یعنی کہ تسا جتنا بھی آئے بیٹھے ہو، پرائمری کالج آئے بیٹھے ہو، یا لوٹے چھاپ آئے بیٹھے ہو، یا پی ایچ ڈی آئے بیٹھے ہو، تو ہمیں شوق ہے کہ بھئی اسی جنت جائیے۔ جائیے، کیونکہ جنت ایسی شے ہے جتھے زندگی ہے موت کوئی نہیں۔ بے شک میں ایک جملہ تول کے پڑھ رہے ہیں، بے شک جنت ایسی شے ہے بھائی جہاں جتھے خوشی ہے غمی کوئی نہیں، بے شک جنت ایسی شے ہے جتھے سکھ ہے دکھ کوئی نہیں۔ وہ بندہ توجہ جڑا کی بیٹھا ہے توجہ نال سنے گا، جنت ایسی شے ہے جتھے زندگی ہے موت کوئی نہیں، خوشی ہے غم کوئی نہیں، اور اتھے جوانی ہے۔ بے شک جڑے لڑکے فشل کر آگے دولہے بندے کو ہور ہیں، جڑے جنت جاسیں انہاں دا طریقہ ہی ہور ہونا ہے۔ اللہ فرمائے گا ٹھہروئے انہاں دو میں قد دیندہ پہ آدم علیہ السلام جیسا، سبحان اللہ، واہ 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 واہ، مرحبا مرحبا، قد دے رہے ہیں آدم علیہ السلام جیسا۔ ماشاءاللہ اللہ اور فرمایا انہوں حسن دے رہے ہیں یوسف علیہ السلام جیسا۔ سبحان اللہ، واہ واہ سبحان اللہ سبحان اللہ۔ میں کوئی چوکے چھکے نہیں مار رہے، آرام نال گل پیا کرنا، چہرہ بنے گا یوسف علیہ السلام جیسا۔ اللہ فرمائے گا کہ جی پرسنالٹی اساں بنا رہے ہیں موسیٰ علیہ السلام جیسی، واہ واہ، مرحبا، قد آدم علیہ السلام جیسا، چہرہ یوسف علیہ السلام جیسا، پرسنالٹی حضرت موسیٰ علیہ السلام جیسی۔ پھر اللہ فرمائے گا کہ عمر جڑی بنا دے حضرت عیسیٰ علیہ السلام جیسی۔ سبحان اللہ، جڑا 90 سال دا پاپا فوت ہوندا ہے وہ بھی 32 سال دا ہوئے گا، ٹھیک ہے نا جی؟ اور پھر او دے بعد جنتی آکھے گا اللہ کہ چہرہ میرا یوسف علیہ السلام جیسا بنا دیتا ہے، تیری بڑی مہربانی، قد باب آدم جیسا دیتا ہے، کہ جب میں کلمہ پڑھیا او دی بھی کوئی نشانی دے۔ اللہ فرمائے گا جا ہم نے تجھے محمد کا اخلاق دے دیا۔ مرحبا، سبحان اللہ سبحان اللہ، کہ جنت جاون کا سارے نو شوق ہے نا جی، بے شک ہے نا؟ جڑے بندے نو موٹر وے تے چڑھن دا شوق ہوے نا وہ کم از کم بیلٹ باندھ لیندا ہے، بے شک، کیونکہ انہوں پتہ ہوندا ہے بھئی یکم جنوری تو چلان بھی 5000 دا ہے۔ اللہ، تو توانو اگر جنت جاون کا شوق ہے تو کسی ملا تو نہ پوچھو، ٹھیک ہے، ورنہ کوئی توانو طالبان والے پاسے لا دے گا، کوئی لاہور تو اگاں لا دے گا، آؤ اودے تو پوچھو جدا کلمہ پڑھ دے ہو۔ بے شک، سبحان اللہ، واہ واہ واہ، مرحبا مرحبا، میرے بندے ٹھیکے ہوئے بیٹھے ہیں، میں تیری مرضی غصے والی گل نہیں کرتا ہوں، بولنا ہے خیر ہے، کسی ٹائم تک بولا نہیں کرتا، غصہ نہیں کرتا۔ ٹھیک ہے، حضرت ابو ہریرہ ہاتھ بن کے آدن عرب دا ججا، نبیاں دی لجا، غریباں دا کجا، کعبے دا حجا، امت دی لجا، محجبینا عین الیقینا، صادق تے امینا، جند جیویں رحمت للعالمین۔ سبحان اللہ، واہ واہ واہ، میرا نبی فرمیندے جیو میرا ابو ہریرہ
दसावें आदे आका जन्नत किथे है वाह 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 जन्नत किथे है कादरी सौगाला रिकॉर्डिंग कर रहे है बच्चा किबला कैमरा चलाई खड़ा है तोड़े मोबाइल भी हैं नाले अपनी सॉफ्टवेयर भी ठीक रखो अल्लाह का नबी फरमाता है मत सवाल कर आदे आका जन्नत किथे है मेरा नबी मुस्कुरा के फरमाता है अल जन्नत तहत अक़दामिल उम्महात जन्नत होर की थैली भी तेरी अम्मा दे कदमां दे थल्ले है सुभान अल्लाह वाह वाह मरहबा अल्लाह करे हाथ किसी के मोहताज ना हो सुभान अल्लाह वाह वाह जनाब जन्नत मामा दे कदमां दे थल्ले है और बंदे आखांगे मास्टर साहब एक हदीस सुना दी है सानू कुरान नहीं सुनाता लो जनाब मैं कुरान विचों पे पढ़ता अल्लाह वाह वाह सर जी तुसी महसूस करो कुरान विचों कुरान दे 15 सिपारे हैं मैं 15वें विचों पे पढ़दा नाली जानी ना इते ना इदो कुरान विचों वाह वाह जेड़े विचों समझदे हो आपो सुभान अल्लाह इस जी ना मन लइए उना ते भी राजी हां जेड़े नहीं मन रहे अल्लाह करे सी कुरान जरूर मनणगे अल्लाह वहदी कसम है 15वां सिपारा है सूरत बनी इसराइल आयत नंबर 23 ते 26 है काबू हो के सुनाए क्योंकि कुरान पे पढ़ता सुभान अल्लाह वाह वाह जी नबी फरमाया हा जन्नत मां दे कदमां दे तल्ले है सारे बोलो जन्नत मां दे कदमां दे थल्ले ते हुन मैं पिया पढ़दा कुरान अलामा साहब दुआ करे तवज्जो करें अल्लाह फरमाता है वक़दा रब्बुका अल्लाह ताबुदू इल्ला इय्याहु अल्लाहु अकबर वक़दा रब्बुका अल्लाह ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैन इहसाना सुभान अल्लाह मरहबा मरहबा हुन तर्जुमा मास्टर साहब सुनान के अल्लाह फरमाता है अल्लाह तुम्हें हुक्म देता है ठीक है क्या बात है ऑर्डर इज ऑर्डर ऑर्डर इज ऑर्डर जिवें जज ऑर्डर देता है ते बंदे दे पसीने निकल जांदे न जज दा ऑर्डर हो रे ते मोहम्मद दे रब दा ऑर्डर हो अल्लाह वक़दा रब्बुका अल्लाह ताबुदू इल्ला इय्याहु अल्लाह फरमाता है मेरा ऑर्डर है अल्लाह के सिवा किसी दी मदद नहीं मंगनी अल्लाह नु मालिक खालिक मनना है अल्लाह दूजा ऑर्डर केड़ा है फरमाया वबिल वालिदैन इहसाना दूजा ऑर्डर ए है मां दी भी इज्जत करनी है ते अप्पे दी भी इज्जत करनी है सुभान अल्लाह वाह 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 मरहबा मेरा ख्याल है आगे भी पढ़ा थोड़ा दिल बन गया तो मैं पढ़ लेना एक कंजुल ईमान का तर्जुमा मेरे कोल है अल्लाह फरमा रहे है वक़दा रब्बुका अल्लाह ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैन इहसाना अपने मां बाप दी इज्जत करनी है आके बेशक मैं बड़ा मैनू कादरी समझ लिया कि अम्मा ते अब्बे दी शान पढ़नी है मैं पढ़ दसू आसी कुरान विचों पढ़सू हुन तवज्जो कराए जेड़े जन्नत जाना चाहते हो बीवी की अलाउ से जन्नत नहीं मिल सी मां दी दुआवां नाल जन्नत मिलती है बेशक बेशक खन्नो ते मेरे नाल भी बोलो तुसा कहना मैनू 8 बजे टाइम दे दिता है अल्लाह बड़ा हयातियां करे मैं आता कपया आते हैं वही जन को सरकार बेशक वाह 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 अल्लाह फरमाता है पहला मेरा हुक्म है कि मैनू अल्लाह मनो दूसरा मेरा हुक्म है कि मां बाप की इज्जत करो फिर अगो अल्लाह इज्जत किवें करनी है ओदा भी तरीका दसदा वाह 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 अगर ये ना होए ना कि अम्मा तू चंगी है अम्मा तू चंगी है अब्बा तू चंगा है अम्मा तू चंगी है अब्बा तू चंगा है अल्लाह दा के नहीं मैं तुहानू दसदा कि वालिदैन दी इज्जत किवें करनी
गिलानी देखा आपके हसीन चेहरे की कसम दिल बाग बाग हो जाता है। अल्लाह की में इज्जत करनी है। अल्लाह फरमाता है इम्मा यबलुगन्ना इंदकल किबरा अहदुहुमा औ किलाहुमा फला तकुल लहुमा उफ्फिन वला तनहरहुमा व कुल लहुमा कौलन करीमा। सुभान अल्लाह, क्या बात है, मरहबा मरहबा बाबा। अल्लाह फरमा रहे हैं मास्टर साहब एनी इज्जत करनी है। अगर तुम्हारा अब्बा उठड़ा हो जावे आहा अल्लाह, या अब्बा हो जावे या दोए उठड़े हो जावे ना फिर एक काम करना है। अल्लाह क्या करना है फरमाया उन्हां दे सामने उफ तक भी नहीं करनी। अल्लाह अल्लाह तेरी तरबियत तू सदके तेरी शान तू सदके मैं सदके हो जावा। अल्लाह फरमाता अब्बा तेरा उठड़ा हो जावे या अम्मा हो जावे या दोए उठड़े हो जावे करना क्या है। हाय हाय अल्लाह फरमाता इन्हां दे सामने उफ तक भी नहीं करनी और इन्हां दे सामने उफ तक भी नहीं करनी। वकुल्लहुमा कौलन करीमा ते इन्हां दी ताज़ीम करनी है। बेशक आपको सुभान अल्लाह। सुभान अल्लाह। कई बंदे ढीले होए बैठे लेकिन कमाल ये है कि कुरान है। अल्लाह और क्या करिए मास्टर जी अगो कमाल है। अगो अल्लाह सुब्हानहू व तआला फरमाता है वखफिद लहुमा जनाहज़ुल मिनर रहमत। बाबा मरहबा मरहबा बाबा। सुभान अल्लाह। आदम मोहम्मद अली जिनाह समझते हो? कहते आदम मोहम्मद अली जनाब जिनाह क्या समझते हो? जिनाह जिनाह मोहम्मद अली ते वो जिनाह इत्थे पालो तनु अम्मा दी भी समझ आ जासी ते अब्बे दी भी समझ आ जासी। अल्लाह फरमाता है जेड़े वेले बाप दे सामने पहवे अम्मा दे सामने पहवे अपने दोए बाजू झुका के उन्हां दे कदमां विच रख दे। हाय हाय उन्हां दे कदमां विच रख दे फिर उन्हां दे कदमां विच अपने दोए हाथ ते सर झुका के रख ले। फिर उन्हें दा बुढ़ेपा देखे तो फिर साडे नाल राबता करके हिक्का गल चंगर अल्लाह केड़ी वकुल्लहुमा कौलन करीमा। अल्लाह मेहरबानी कर जिवें बचपन विच इन्ना जिवें मेरे उत्ते करम कीता हा तू इन्ना ते करम कर दे। वाह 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 मरहबा मरहबा। सुभान अल्लाह दी कसम है रक्शे ते लिखा होया होंदा है ओ तां मन्नो ते भावे ना मन्नो। कुरान ते बसा पे लिखा होया होंदा है मां दी दुआ ते जन्नत दी हवा ओ मन्नो ते ना मन्नो कम कुरान का मन्नो। और मेरा ख्याल है मुश्ताक भाई सुल्तानुल आरिफीन लिखा हा ठप्पे कुरान नो हर कोई मनदा। वाह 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 मरहबा मरहबा। सुभान अल्लाह। ठप्पे कुरान नो इसको बंद कर दो। ठप्पे कुरान नो हर कोई मनदा ते खुले नु मनदा कोई हो जे कुरान खोल सुनाइए ते सुन के जांदे मोई हो ज़बानी कलमा हर कोई पढ़दा ते दिल दा पढ़दा कोई हो जिन्ना कलमा दिल दा पढ़िया जन्नत जासन ओही। नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत नारे तकबीर नारे हैदरी। मैं कुरान पे आ पढ़दा एक जगह ते मैंने कुरान चा के तकरीर की है। सवेरे वो नमाजी गए उन्हें दूजे कोल और यार उनका मौलवी कुरान चौक के तकरीर करता हा उन्हें के हो सकता है चुकदा कुरान पता नहीं ऐसा भी पढ़दा कि नहीं ते ओदे बारे विच भी ओना फिर मैनू कीता फोन जाफर साहब साडे महल्ले दी फलानी मस्जिद ते मौलवी चढ़न दी गल करदा मैं के मोबाइल ले यार रिकॉर्डिंग वाला ते मेरी आवाज उन्हें सुना देवी अगे कीने मैं के मोबाइल दी रिकॉर्डिंग खोल ओ फिर उन्हें खोली ते मैं उथे रिकॉर्डिंग विच आख दिता तस्बीह फिरी। वाह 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 मरहबा
مرحبا چلے حافظ سبحان مولا اللہ نہ ہوئے تسبیح پھری تے دل نہ پھریا کی لینا تسبیح پڑھ کے ہو علم پڑھیا تے ادب نہ سکھیا کی لینا علم پڑھ کے ہو چلا کٹیا تے کچھ نہ بٹیا کی لینا چلیاں پڑھ کے ہو جاگ بنا خود چمدانی باہو ہمیں لال ہوئے کر کر کے مرحبا مرحبا واہ میرے بھائی تیری کیا بات ہے سپارہ کیڑا ہے 15واں تینوں والے نہیں یہ بول دے سپارہ کیڑا ہے سورت کیڑی ہے بنی اسرائیل آیت نمبر کیڑی ہے 23 and 24 کوئی انگریزی بولتی ہے نا کوئی ساڑی سنی قوم آتی واہ بھائی واہ بول بھی بڑا پڑھے حالانکہ انہوں نے نہیں پتا کہ بڑے بڑے حوصلہ میں جو بیرے بھی انگریزی بول دیں مزہ یہ ہے کہ بندہ عشق رسول دی بولی بول ہے جو ہے کہ کوئی نا سپارہ کیڑا سورت کیڑی آیت نمبر 23 لو مرکبی میلاد کمیٹی آلے ہو سویرے 8 دی بائے مولوی دی سمجھ تا نہیں آئی لیکن اسی قرآن دی زیارت کر رہے ہیں اللہ اکبر کیونکہ قرآن ہے تا ہر گھر وچ مگر پڑھدا کوئی ہے ریڈیو جگن آیا ہا کچھ نہ کچھ بابے پڑھتے ہن پھر بھی سیار آیا کچھ گھٹ ہو گئے ہن جدن دا موبائل شریف آیا ہے کسی کول ٹائم کوئی نہیں اس قرآن نو پڑھن دا خدا دا واسطہ منو اے قرآن اوہی پڑھے گا جدے اوتے نبی بھی راضی ہوئے گا علی بھی واہ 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 اللہ اکبر اتنا چنگے ہو حضور دے نوکرو اللہ اس ٹھنڈے ماحول وچ نبی دے ذکر چائے بیٹھے ہو تے پھر سونا ذکر پہ سن دے ہو مینوں 22 سال نبی کر دے میرے بچے ہو گئے میں لوگاں دے متھے پڑھ لینا کہ لوگ کیڑی سم استعمال کر دین اج اللہ دا فضل ہے سارے نبی دے نوکر ہے بیٹھے ہو میرا تجربہ ہے شوگر دے مریض نو میٹھا نہیں پچدا بلڈ پریشر دے مریض نو نمک نہیں پچدا موبائل نو پانی نہیں پچدا او شوق قبلہ شورا کیسا ڈال نو بڑا گوشت نہیں پچدا تے گندے خون نو نبی علی دا ذکر نہیں پچدا اللہ اکبر واہ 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 مرحبا مرحبا سلامت رہیے واہ واہ جنت دی خواہش رکھنی اللہ اکبر تے ماں ول ویکھنا کوئی نہیں اللہ اکبر جنت دی خواہش رکھنی سورے واسطے شیخو پورا وچوں مٹھائی آننی تے بابے دی سیکٹران بھول جامنی اللہ اکبر اللہ اکبر جنت نہیں ملے گی سورے نال پیار کر تینوں پورے سی نہیں روکدا سس نال بھی ڈٹ کے کر مگر سس مل جائے گی تینوں ہور 2 ایکڑ زمین ویچ سارا خاندان مل جائے گا دنیا چھان مار تینوں ماں دے دودھ دا ایک قطرہ نہیں لبنا اللہ ماسٹر صاحب پتہ نہیں نہ مینوں کیوں آکھیا ہے پیو ماں دی شان بیان کر لو میرا دل ہے پہلے میں پیو دی شان بیان کرا بسم اللہ ماں دی شان بھی سبحان اللہ
ابے دی شان بھی سبحان اللہ میرا فاضل بیٹا تیرے متھے وچ بخت ہے ہور محنت کر اللہ شائننگ کر دے سی قرآن دی قسم ہے میرے نبی دی بارگاہ وچ ایک بندہ آیا آدھے سرکار وہ کون لوگ ہیں جن کی بد دعا زیادہ لگتی ہے فرمایا تین آدمی ہیں جنہاں دی بد دعا زیادہ لگتی ہے آقا کیڑی کیڑی فرمایا ایک مسافر دی بد دعا بڑی لگتی ہے دوسری مظلوم دی بد دعا بڑی لگتی ہے آقا تیسرا کون ہے فرمایا تیسرا تیرے باپے دی بد دعا جلدی لگتی ہے اللہ اکبر ماما نال پیار کرنا چٹی داڑھی والے باپے نو ویکھنا نا اللہ حضرت ابراہیم علیہ السلام فلسطین وچوں چلے مکے وچ آئے کہ بیٹے اسماعیل نال ملاقات بھی کر لے سان نالے کعبے دا طواف بھی کر لے جڑے ویلے کعبے دا طواف کیتا گھر گئے اسماعیل علیہ السلام نال ملاقات نہ ہوئی بہو تو پوچھیا کیا حال ہے انہیں کہی بس ایویں ہی گزرتی پئی ہے فرمایا پھر بھی دسا انہیں کہی بھوک ننگ ہے افلاس ہے آپ نے فرمایا اچھا جدن اسماعیل آوے انہوں میرا پیغام دیوی گھر دی چوکھٹ تبدیل کر اللہ اکبر اللہ اکبر میری نوٹ کر تقریر انہوں انٹرنیٹ تے پا پتہ چلے کہ مولوی کیا پڑھ گیا اللہ اپنی گھر والے نو آکھی بابا پیادا بھی گھر دی چوکھٹ تبدیل کر اللہ گواہ آپ چلے گئے پیچھو اسماعیل علیہ السلام آ گئے گھر والی آکھا اسماعیل نبی فلانے چہرے والا بندہ آیا نہ اودا ابراہیم علیہ السلام او پیغام چھٹ گیا ہے فرمایا کیڑا کہ وعدہ چوکھٹ چھٹ دے چوکھٹ ہٹا دے چوکھٹ مکان تو ہٹا دے آپ نے اسی ویلے کہ جا تینوں میں طلاق دیتی ہے طلاق دیتی ہے طلاق دیتی ہے طلاق دیتی ہے سال بعد سیدنا ابراہیم علیہ السلام پھر آئے اپنی بہو دے گھر گئے اور بہو بیٹھی گئی فرمایا بی بی کیا حال ہے انہیں کہ الحمدللہ الحمدللہ کیا حال ہے الحمدللہ گھر گزران جی ٹھیک ہے اللہ وارث ہے بڑی چنگی گزران ہوندی پئی ہے مشتاق نقش بندی مینوں سڑک پر شریف تے پیران دی قسم ہے آپ نے فرمایا میری بہو رانی میرا پتر گھر کوئی نہیں پچھلے سال بھی ملاقات نہیں ہوئی اج بھی نہیں ہوئی میرے پتر نو آکی گھر دی چوکھٹ مضبوط ہے اور میری نہیں من تو قرآن دی پڑھ لو واسطہ منو خدا دا مینوں ایک اور گل یاد آ گئی ہے امام نبھانی سرکار اللہ استاد العلماء ہزاراں علماء دے استاد ہیں بچیاں نو پڑھاندن شاگرداں نے خواب ویکھیا کہ ساڈے استاد دا چہرہ 14ویں رات تے چن وانگو چمک رہا ہے تے داڑھی مبارک وچ ایک ایک وال وچ ہیرے جواہرات جڑے ہوئے ہیں 18 دن شاگرداں ویکھیا برداشت کر گئے ہر شاگرد ہی کوئی خواب ویکھدا ہے کہ ساڈے استاد دا چہرہ 14ویں رات چن وانگو چمکدا ہے تے داڑھی دا ایک ایک وال وچ ہیرے جواہرات لگے ہوئے 19ویں دن ایک شاگرد ہمت کر کے آتا ہے استاد جی رات خواب ویکھ رہے ہیں جی 18 دن ہو گئے تہاڈا چہرہ چمکدا ہے تہاڈی داڑھی دا ایک ایک وال ہیرے جواہرات لگے ہوئے تعبیر تا دیو امام نبھانی رو کے آدھر پترو نہ پوچھو انہیں کہ نہیں استاد جی دسو تو صحیح فرمایا میرے بچو 19 دن پہلے میری عادت عشاء دی نماز دے بعد میں بابے دے پیر دبانا 19 دن پہلے میں آیا نماز پڑھ کے میں بابے دے پیر دباؤن پہ گیا پیر دباندے جلے بابے دے پیران دی تلیاں والے پاسے میری نگاہ گئی ہے میں ویکھیا ہے تلے بابے دے پیران
دی تلی دے تلے مٹی لگی ہوئی ہے، گارا لگا ہویا ہاں۔ اچھا نہیں پھر بچوں میں انہیں صاف کرن لگا، میں کہ نہیں متن بابے دی نگرو کھڑدا ہے، پھر میں اپنی اس داڑھی نال میری بڑے آنسو قبول کرے مصر سے بھی آنسو ہیں اور میرے پلے کچھ ہی نہیں، میرے لفظ نکلی ہو سکتے میرے آنسو اصلی ہیں۔ مرد اس ویلے روندا ہے جڑے ویلے جگر وچوں قبلہ آنسو نکلے پھر اکھاں تے آندا ہے۔ فرمایا میرے شاگردو میں بابے دے پیروں دی تلیاں اپنی داڑھی مل کے صاف کیتیاں، واہ تھابل دے جوانو جدن تساں جوانی وچ آتے ہو ابا میں تیرے آنکھیں تے چاچے دے گھر شادی نہیں کرتا، اور تہاڈا بابا اسی ویلے بلڈ پریشر دا مریض بن جاندا ہے، اونوں شوگر ولیٹ ویندی ہے، پھر گلی تو باہر نہیں آتا کہ لوگ مینوں تانے دے سن۔ واسطہ منو خدا دا ہر شے لب ویندی وے مگر بابے دا پیار نہیں لبدا۔ ٹھہرو تانوں بابے دی قدر کیویں معلوم ہوئے؟ میرا نبی معراج کر کے آیا، فرمیندے چاچا حمزہ جی، فرمایا چاچا یا تو میرے اگے چلیا کر، اگے نہیں ٹر سکدا میرے برابر ٹریا کر، میرا بھتیجا کیوں؟ فرمایا تہاڈی شکل میرے بابے عبداللہ نال ملدی ہے۔ اللہ بڑے آنسو قبول کرے، بڑا سونا پہ سن دے ہو، میں اے نہیں چاہتا کہ میرے بابے دی شکل والا میرے پیچھے ٹرے، اور قرآن تے میرا ہاتھ ہی نہ علماء نو آنکھوں میں غلط پڑھ رہے ہوں تو مینوں سپیکر بلا دے میرے نبی دے سامنے کوئی بچہ آوے ہاں آکھے نا جی ایدہ نام کیا رکھیے، آپ فرمے گا ایدہ نام عمر، اپنے بیٹے دا نام عبداللہ ابن عمر رکھ دے، اور میاں زبیر دا بیٹا آیا فرمایا ایدہ نام عبداللہ بن زبیر رکھ دے، ایک اور آیا اور میاں یہودی تو اسلام قبول کیتا فرمایا ایدہ نام عبداللہ بن سلام رکھ دے، ایک لڑکا اور آیا فرمایا ایدہ نام عبداللہ ذوالبجادین رکھ دے، جی کیوں؟ فرمایا چلو کسی طریقے نال مینوں بابا دا یاد آئے گا۔ اللہ اکبر، اللہ سبحان اللہ، واہ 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 واہ۔ میں تہاڈی بڑے آنسو دس رہا، میں تہاڈی نسلاں نوں سمجھاون آیا بیٹھا، مہربانی فرماؤ عظمتاں کی سناواں ہم باتیاں، عظمتاں کی سناواں باتیاں، جہاں دل ہوئے پانے لگے کوئی فرد کفایہ یا فرد عین نہیں، محبت ہوئے، عظمتاں کی سناواں باتیاں، عظمتاں کی سنا مہربانی، عظمتاں کی سناواں باتیاں، تار دندیاں نے دعاواں باتیاں، تار دندیاں نے دعاواں باتیاں، عظمتاں کی سناواں باتیاں، عظمتاں کی سناواں باتیاں۔ ابو سبحان اللہ، سبحان اللہ، رو پے پیارے محمد مصطفیٰ، رو پے پیارے محمد مصطفیٰ، سارے حد میرے نبی دے روزے دی جالی نو لگن جڑے بلند ہو رہے ہیں، میں بڑا راضی بیٹھا جی، سارے تے راضی بیٹھا، اور رو پے پیارے محمد مصطفیٰ، رو پے پیارے محمد مصطفیٰ، آیا چتویں دعاواں باتیاں، آیا چتویں
या दुआ मादिया अजमता की सुनावा मादिया एक लोग में हाथ नहीं चाह रहे उन्होंने की जगह पे मैं दूसरा बालू चाह लेना अजमता की सुनावा मादिया अजमता की सुनावा मादिया तार दिया दे दुआ मादिया सर्दी थोड़ी नजर है मेहमान नवाजी वे मोहब्बत बड़ी करेंगे वे अल्लाह थोड़े आंसू भी कबूल करे ए शेर मेरा लिख लो जिਵੇਂ है उਵੇਂ ही है मैं आदा क्या पिया जब तलक पुत्र घर नहीं आमदा सुभान अल्लाह सुभान शाबाश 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 जब तलक पुत्र घर नहीं आमदा जब तलक पुत्र घर भी नहीं हो आमदा बूहे ते लगिया निगाह मादिया बूहे ते लगिया निगाह मादिया अजमता की सुनावा मादिया अजमता की सुनावा मादिया सुभान अल्लाह सरकार ठीक पड़ता पे मौजू तो हट जाता नहीं सिपारा केड़ा आप पैसे भी दो तो तकरीर याद भी करो सिपारा केड़ा सूरत केड़ी है आयत नंबर 23 एंड 26 अपने प्यो मां दा आखा मंगो उन्हां दे सामने दोए हाथ विछा दियो दुआ भी करो जिवें साडे उत्ते इन्ना करम कीता हा तो इन्हां ते करम कर वाह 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 सुफियान मैं अगला जुमला किवें पढ़ा मां दी शान ता बराउल बराए बाबे दी शान ता बराउल बराए ते अल्लाहु अकबर मां क्या है आके वाह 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 मां क्या है सुभान अल्लाह पढ़िए पिछले साल पूरे वाला व्यक्ति हो सर्दियां का टाइम हा लड़का जुआ खेड के घर आया ठंडे टाइम मार वाले अम्मा मैनू रोटी दे ओ बेचारी कमजोर ओ उठी रजाई विचों ने रोटी रखी एक कमीना आदा है सालन गरम नहीं है सालन ठंडा है वहां के बचड़ा गैस है नहीं लकड़ियां बाहर गिलियां हुई पईयां मैं क्या करा उस कमीने ने पता है क्या कीता है अल्लाह अकबर अल्लाह अकबर अल्लाह अकबर मैं हैरान होना साढ़े सुनिया दे जलसे सब तो ज्यादा है मुकाबले कर रहे हैं असि अल्लाह अकबर मेजबान मिलादा करावन के मुकाबले नौत सकन के मुकाबले खतीब मेरे वर्गे तकरीरां दे मुकाबले वलियां दी इस्लाह कौन करेगा अल्लाह अकबर ये तोड़े उते हजारां दे हजार सट सकदे ते तोड़ी एक अज गल नहीं मन सकदे कोई दसो तो सही ना तन्नू बेशक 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 बताओ तो सही आखिर आए जो बैठे हो मेरे से प्यार नहीं करते तुम ऐसे आए बैठे कौन किसी की बात सुनता है अल्लाह अकबर उन्हें आजा अम्मा तो मैंने रोटी क्यों ठंडी दी गई उनके बच्चा गैस नहीं है पर लकड़ी गिल्ला है उस कमीने ने क्या कीता है अल्लाह अकबर मैं तो क्या करूंगा कर पाड़ी वाहवादी मैं क्या कर सवावा सैफी भाई मैनू तेरी मुर्शिद दी कसम है उस कमीने ने मोटरसाइकिल जो पेट्रोल गिलास च पाया बूढ़ी मां ते सटिया उत्ते रदई पा दिती पीली लई मां नू अगला ये होने वाला निकाल जेड़े मुल्क च मामा जलण पे जावन उस मुल्क विच हुक्मरान कोई उमर जैसा किवें आवे खुद बदलते नहीं इमरान दी तब्दीली का इंतजार कर रहे हैं अल्लाह अकबर
سانو ملا کے غصہ کٹ لیندے ہو، ساڈیاں داڑیاں ویکھ کے غصے کردے ہو، ساڈے امامے ویکھ کے غصے کردے ہو۔ ساڈے بہت سارے علماء نے اپنی اولاد نو مولوی نہیں بنایا۔ ساڈے اوتے لطیفے ہیں، پٹھانا تے لطیفے نہیں، سکھا تے نہیں جتنا سا مولویاں تے ہے۔ جڑی قوم امامے دا مذاق اڑاوے، داڑھی دا مذاق اڑاوے، کتھے جاواں میں، کوئی سبز امامہ پا لوے سارے لوگ دے پیچھے پہ جاندے نے، کوئی بچہ داڑھی رکھ لوے اٹھڑے بھی آدھے تیرے دادے رکھیے تے جو رکھ لئیے۔ او تینوں کیا پتا داڑھی دے دادے دی سنت نہیں، حسین دے نانے دی سنت نہیں، اے امامہ اے دی سنت نہیں، میرے حسن مجتبی دی سنت ہے۔ حیا کر نیوی رکھ سکتا، احترام تک کر لے، تیرے کولے احترام بھی نہیں ہوندا۔ اور قبلہ ماں دی شان کتھوں پڑھاں، بھائی جان مشتاق کتھوں پڑھاں، جدن تساں میرے ذمے لایا اس ساؤں والے دے حکم نال، میں سارا دن روندا رہ گیا، میں کتھے پڑھاں گا، کون سنے گا۔ امام حسن مجتبی پوری زندگی جب تک ماں زندہ رہی ہے، امام حسن مجتبی گھر دی چھت تے نہیں چڑھے۔ گھر دی چھت تے نہیں چڑھیے، کہیں پوچھیا کیوں نہیں وے چڑھ دے، فرمایا اماں تھلے ہوئے پتر چھت تے چڑھ دے۔ اور جنہیں سردی وچ روندے بیٹھے ہو، میری دعا ہے رات جاویں تینوں حضور دیدار کراویں۔ اور یار مدینے جان جوگے جسے سونا دیدار دا کرا سکدا ہے۔ اور میری میلاد کمیٹی دے جوانو، رب تانوں وڈیاں زندگیاں دے وے، میں قربان ہوواں۔ پوری زندگی امام حسن جدن تک ماں زندہ رہی ہے، گھر دی چھت تے نہیں چڑھے، تے حسین کیسا ہے؟ اللہ اللہ میرا پیر حسین کیسا ہے؟ ماں کیا میرا بیٹا آج میرے نال کھانا کھا، حسین سامنے بیٹھ جاویا وچ بوٹیاں ہوئے نا، حسین آکے اماں پہلے تو نوالا لا سالن نال، میں بعد چلا سا، تیرے نمازی اگر نہ سمجھے تو مجھے پھر نہ بلانا، میرے آنے کا مقصد ہی نہیں، جب میری بات ہی کوئی نہیں مانتا۔ امام حسین فرماتے ہیں اماں پہلے تو کھا لے، کہیں پوچھیا حسین یہ کیوں کرتے ہو؟ فرماتے ہیں میاں میری ماں دا دل ہوے بوٹی چکن دا تے میں پہلے چک لواں، اللہ ناراض نہ ہو۔ اللہ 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 تسی روندے تے بیٹھے ہو، ون میرے نال دو شعر پڑھ لو، میرا دل چاہ رہا ہے، مینوں سمجھ نہیں آندی پئی جی میں محفل کربلا بھی جا رہی ہے، مدینے بھی جا رہی ہے، میں چاہنا میں پڑھ لواں۔ ہر جاتے چمکار علی دے لالاں دا، ہر جاتے چمکار علی دے لالاں دا، ہر جاتے چمکار علی دے لالاں دا، بن جا تو حبدار علی دے لالاں دا، ہر جاتے چمکار علی دے لالاں دا، ہر جاتے چمکار علی دے لالاں دا، بن جا تو حبدار علی دے لالاں دا، میرا دل کرتا میں نہ ہاتھاں نوں چوم لواں، ہر جاتے چمکار علی دے لالاں دا، ہر جاتے چمکار علی دے لالاں دا، بن جا تو حبدار علی دے لالاں دا، ہر گھر دے دروازے شام نو بند ہوندے، بند ہوندے، ہر گھر دے دروازے شام نو بند ہوندے،
کے ہر جاتے ہیں چمکار علی دے لالا دا بن جا تو حبدار علی دے لالا دا بن جا تو حبدار علی دے لالا دا اگلا شیر نقش بندی کوئی سنے نہ سنے تو سائیں تھیں منبر پہ بائے کے محراب وچ بائے کے میرے واسطے دعا کرنی ہے مینوں چنگا بنا لگدا ہے صدقے جاواں پانی باجو رے تو صدقے جاواں پانی باجو رے تو ہو گیا بیڑا پار علی دے لالا دا ہو گیا بیڑا پار علی دے لالا دا بن جا تو حبدار علی دے لالا دا اور سنو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ماما ہے بے شک بھی ہوئے بیٹھے جی ماشاءاللہ ماشاءاللہ ماما ہے واہ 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 میڈیکل نے بڑی ترقی کی ہے اللہ اکبر بڑی ترقی ہے ماشاءاللہ ماشاءاللہ آج کل ہر جگہ ٹیسٹ ہو رہے ہیں ہر درد ڈاکٹر ختم کر سکتا ہے بے شک ایون کے مولانا صاحب آپ کیسے دیا محمد اویس ماشاءاللہ اویس ترقی اتنا ہوئی ہے کہ ڈاکٹر دل نکال کے باہر رکھ لیتے ہیں جیسے انجن میں جو بیرنگ کٹ لو نا انجن تھے بیرنگ تھے انہیں ڈاکٹر دل کٹ لینے مریض کو پتہ نہیں لگتا لیکن آج تک وہ دوا ایجاد نہیں ہوئی کہ جب ماں بچے کی بچہ جنتی ہے وہ درد ختم ہو گیا اللہ سر میں تمہیں ٹھیک آخ رہا قرآن کی قسم ایک درد والی دوا نہیں ہو سکی ساری درد والی ماں نو اتنا درد ہوتا ہے آقا کریم فرمیندے نے وہ موت دے قریب چلی جاتی ہے میں قرآن دے ہاتھ رکھ کے پھر پڑھ رہی ہوں تسا کدی بکری نو ویکھو ماں جلے بڑن پوندی او دے منہ وچوں نکلدا ہے واہ اور آدھا پونا گھنٹہ بکری بے ہوش ہو جاتی ہے کہ بکری جانور بے ہوش ہو جاتی ہے ہن آپ محسوس کر سردی محسوس کیتی گئی ہن محسوس کر جدوں تو تے میں ماں دے پیٹ وچوں نکلے تو اس نے ماں نہ کیا پکھی اللہ اکبر اللہ افغانستان جو ایک بندہ اپنی ماں نو کندھے تے لے کے گیا 7 حج کیتے 8واں حج کرن آیا تے کعبے نو پکڑ کے آدا ہے اللہ ہن میں حق ادا کر چھوڑیا ہے تسی نہیں بولو گے میں قبر تک دکھا جاواں گا میں تقریر نہیں کر رہا میں جگر جلا رہا ماسٹر صاحب آدا ہے اللہ اج میں 8واں حج ماں نو کندھے تے کرا کے کندھے پہ بٹھا کے کرا رہا کتنے افغانستان ہے کتنے تیرا مکہ ہے ہاتھ میں گئے بیچو آواز آئی حاجی تو نے تو ابھی ایک رات کا بھی حق ادا تسی اج دے بعد دی ماما نو تڑیاں دے وہ تے پھر تواڈی بدلی ہے اللہ تواڈی ماں مریضہ ہے میں تمہیں سیدھی گل پیا کرنا اپنی بیوی نو آپ تو دی خدمت نہ سیدھی گل کر کے الرجی ہوندی ہے میں یہ بغیر نہیں رہ سکتا بے شک تینوں اما پیاری ہے تو مینوں بھی تو پیاری ہے تینوں اپنا پیو پیارا ہے تو مینوں بوڑھا باپ بلڈ پریشر دا پرانا مریض ہے مینوں پیارا ہے تساں تے میں شے کیا ہے مینوں تو وہ یاد آ گیا جڑا آپ بھی نبی جیدا ابا نبی تسی توجہ کیتی بیٹھے ہو میرا جیدا دادا نبی جیدا پردادا نبی
میرا خیال ہے نام لیل خود ہے یوسف، ماشاءاللہ، واہ واہ واہ، بابا ہے یعقوب، سبحان اللہ، واہ واہ، دادا ہے اسحاق، ٹھیک ہے، پردادا ہے ابراہیم علیہ السلام۔ بھائیاں نے مارے نا منہ تے تماچے، اللہ اکبر، اللہ اکبر، تماچے مارے۔ میں روایتی مالی شان نہیں پڑھ رہا، میں کسی کے ساتھ بھی نہیں پڑھ رہا، اللہ گواہ ہے، خود پڑھ رہا۔ پڑھنا نہیں جا رہا، بھیراوا نے مارے نا تماچے، تو پھر 18 کھوٹے درہم وچ بیچ بھی دیتا۔ تے 11 بھیرا جڑے ویلے جاون لگے نا، جڑے خریدار ہاں کو بھائی جان ہاں سر دے عربی بولدے ہاں، تے یوسف علیہ السلام دی مادر لینگویج جڑی ہے نا عبرانی ہے۔ یہ تورات، زبور، انجیل عبرانی زبان ہے، چاہیے قرآن واحد قرآن ہے جو عربی زبان ہے۔ آپ نے عبرانی میں بھیراواں نال ایک گل کیتی، او سن لو۔ 11 سال عمر ہے تے بھیراواں جنہاں تماچے مارے ہن، جنہاں 18 کھوٹے درہم وچ بیچے تے بھجن لگے نا، تے بھیرا آتا ہے عبرانی وچ، او مینوں ویچی تے جاندے ہو، ایک دفعہ مینوں منہ تے بھی کھڑیا۔ اب ایسی یہ کتاب کے زبان سے نہیں ہوتی ہے، دل سے ہوتی ہے۔ میاں محمد بخش فرمیندے ان ماں مرے تے باپ مکدے، اللہ اکبر، سبحان اللہ، ویر مرن گھر ویلا پیو مرے تے محمد بخشا اوے مک جاندا ویلا جی میں پڑھتا کلا ہاتھ کدئی نہیں تپدا، ہاتھ ہاتھ نو ہیوی دھوندا، باج پیراواں محمد بخشا، کون کسے نو روندا، قدر نبی دا لا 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 لا، سبحان اللہ، سبحان اللہ، قادری سون والے آتے یہاں حیاتیاں میں قدر نبی دا، اوے ایک ہی چانن دنیا دار کمینے، قدر نبی دا اوے جانن والے سو گئے وچ مدینے۔ آپ بہت اچھا سنتے ہیں، میں آپ کو سلام کرتا ہوں، یہ شعر آپ کو بھیج رہا ہوں، اس کو آپ ذہن میں رکھیے گا۔ 3 مہینے خلقت رجی، سالہ بستے رہو، سالہ بستے رہو۔ بھائی جان مشتاق میں ان سمجھ رہے ہیں جی میں ملتان اپنی جمعے دی مسجد وچ نمازیاں نو تقریر سنوا رہے ہیں، تیرے نمازی ایسے باشعور ہیں، انہیں سن رہے ہیں کہ پتہ ہی نہیں لگتا کہ گھر پیا پڑھدا یا شیخ و پورا دی دھرتی تے پیا پڑھدا۔ میں اس واسطے یادا پیا 3 مہینے اور خلقت رجی، جنہ ویکھیا یوسف کنانی، اور دوئے جہانا اور رج گئے لوگو، جنہ ویکھیا آمنا دا جانی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، بلند کر کے نعرہ حیدری، پھر بولو نعرہ حیدری۔ جب علی دا نام سن کے کوئی سوڑ تا نہیں بولتی؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، بولو نا۔ حضور مجدد الفسانی کا جملہ ہے، فرمایا ہم ہی علی والے ہیں،
माशाअल्लाह, वाह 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 वाह, फरमाया अली वाले भी हैं, अली के यारों से भी प्यार करते हैं। माशाअल्लाह माशाअल्लाह, मरहबा। नहीं कि सिर्फ अली अली करिए ते पहले तीन छोड़ जाविए, साडे कोल ओ भी नहीं छुटते, क्योंकि उन्हां नाल अली भी प्यार कीता है, सोने नबी भी प्यार कीता है। ओके, वाह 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 वाह, मरहबा मरहबा, सुभान अल्लाह। खुदा की कसम है, मैं कहता सा हजरत अबू थोड़ा जब मौजू तो मैं लह रहे हैं, एक मिनट वास्ते मैं आ जाता घबराना नहीं, मैं फोन में बंदा लह जाता फिर रोड पे आ जाता है, मेरा दिल कर देना अबू बकर सिद्दीक पाक नबी के नाल बैठे हुए हैं, एक नबीना आ गया, नबीना ਤੁਹਾਨੂੰ पता नबीना जो ले आवे ना, जो किसी को बेटा ही नहीं, अबू बकर सिद्दीक दी गोडे मुबारक से हाथ रख के आदा है, सोना नबी अगर इजाजत देने तो तेरे यार दी दाढ़ी पे हाथ ला के मैं दुआ मांग लवा। वाह वाह, सुभान अल्लाह, आपको कभी कोई नाराज ना होता, उतना न बोलो कभी मौलवी की तकरीर न लंबी हो जाए, कोई हौसला करो, आप भला के परे सदी आदत खाना करो। आपको तो मैं अबू बकर पाक के गोदी में हाथ ला लगा, फरमाया कि नहीं तो बेटा हाथ की इजाजत तो मैं ओ दी दाढ़ी मुबारक के हाथ ला लवा। नबी फरमाने के दी ਤੁਹਾਡੀ यार दी, नबी मुस्कुरा के फरमाने जेड़ी गल्लों तो दाढ़ी पे हाथ लाना मैनू पता है, लाल है उन्हें जी सैयदना सिद्दीक अकबर पाक की दाढ़ी मुबारक के हाथ ला के ना वो नबी ना हो ना उत्ते मुंह करके अल्लाह तेनो नबी दे यार दा वास्ता ही मैनू अखी दा नूर ता दे। वाह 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 वाह, नूर चदे में हा, नूर चदे में हा, तेरे को केड़ी देर है, मैं तेरा रफीक भी देख लवा हा, नाले अबू बकर सिद्दीक भी देख लवा हा। सिद्दीक देखा कुरान पे हाथ है मेरा, बस किया गल करनी ओदा अखी दा नूर आ गया, नबी नु वेख लिया तो नबी मुस्कुरा के फरमाने नए भला होवी ते मेरे यार नु जाने आए पहचानिया कोई नहीं, उन्हें सरकार किने वो फरमाया तै अपने अखी दा नूर मंगिया है ना, मेरे यार दी दाढ़ी पे हाथ ला के दुनिया दे सारे अनियां दियां अखां मंगे हाथ तेनु मेरे यार दी दाढ़ी दे सदके सारे दी अखां नूर मिल जावेगा। सुल्तान दितई सोहा कुरान दितई, नबी सुल्तान दितई सोहा कुरान दितई, तेरी बड़ी शान मौला साहिब दी शान दितई, हाथ जाके अल्लाह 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 अल्लाह। कैमरामैन कैमरा दिखा, आज पता लग जावे चेकर केड़ा हाथ नबी दा नौकर केड़ा सिद्दीक उमर दितई, उस्मान हैदर दितई, क्यों ना मैं शुक्र पढ़ा बिलाल गुजर दितई। अल्लाह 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 अल्लाह। ना ईगो खुला रहे ना गुस्सा कर रहे हैं, इसको कहते हैं देसी पढ़ाई, हम देसी लोग हैं, हमें ये पढ़ाई कबूल है। अल्लाह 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 अल्लाह। आपके सामने मेरी हयाती हो टाइम का जितना तू पाबंद है कोई और पाबंद नहीं। अल्लाह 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 अल्लाह। जी एक शेर मैं पढ़ता पिया, पता नहीं तानू समझ आंदा है कि कोई ना, मैं पढ़ता पिया से हुसैन दिती दुनिया ता रैन दिती, तेरी बड़ी शान मौला पीर हुसैन दितई। अल्लाह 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 अल्लाह। भाई बच्चे जाफर कुरैशी बन गए, मैं कबूल होए जी मैं पढ़दा पिया राजी बतूल होवे, मैं फिर कबूल होवे, मैं फिर राजी बतूल होवे, मैं फिर कबूल होवे, और मैं आदा क्या पिया राजी बतूल होवे, मैं फिर कबूल होवे, हलालियां दी खुशी वेख के खुश मेरा रसूल होवे। अल्लाह अल्लाह अल्लाह
واہ ابا بھی نبی دادا نبی دادا نبی بھراواں نے تماچے مارے انہیں صبر کیتا انہاں 18 درہم وچ ویچیا انہیں صبر کیتا تے بھرا کنڈ کر کے جاون لگے پر میں ویچے تے پئے ہو چہرہ تے دکھائی واہ واہ یہود نو پھر غصہ آیا انہیں کوئی یوسف علیہ السلام دے منہ تے ایسا تماچا ساڈا بھیرا نہ لڑن تو سب سونا پہ سونے دی اور بڑے سمجھدار بندے نظر آندے پے ہو اور سمجھدار ہی نبی کے ذکر کرتا ہے بے ہم کیا پتہ نبی کون ہے علی کون ہے بڑے نورانی چہرے میں سلام ایویں جو چہرے تے تماچا ماریا اللہ دا نبی قید ہو کے ویندا پہ آئے یوسف علیہ السلام نو جنہ لیا او بڑے بڑے قیمتی اٹھاں تے بہ گئے انہوں ایک ڈاچی تے بلھایا تے قبلہ ڈاچی تے یوسف نبی بیٹھا ہے دل وچ آتا ہے اماں اج ہوویں ہا اللہ اکبر اللہ اکبر اماں تو ہوویں آ مینوں بھرا تمچے نہ مارنا کنویں وچ نہ سٹنا 18 کھوٹے درہم وچ میں نہ وکاں اویس بچڑا تیری خطابت دی قسم اوکھے ویلے ماواں بڑیاں یاد آندیاں نی جڑے ویلے ایہا گل کردے پین ڈاچی ویندی پئی اے قطار نال اللہ دا کرنا ویکھو ایک قبرستان دے وچوں ڈاچی گزری ہے تے اس قبرستان وچ قبر ہے یوسف نبی دی اماں دی قادری ساؤنڈ والا بھائی ریکارڈ کر لے اللہ اکبر جلے ماں دی قبر ویکھیے میرا تجربہ ہے گلی وچ کوئی بچہ نو ماں قبلہ کوئی مارے ماں دی جھولی وچ آ کے بندا ہے جلے ماں دی قبر ویکھیے حضرت یوسف علیہ السلام ڈاچی تے اترن ماں دی قبر نال ہاتھ رکھ کے آدن اماں جڑا چہرہ چمدی ہویں چہرہ جڑا چمدی ہویں انہوں بھرا تماچے مار دے رہ گئے اے میں اپنی کتاب وچوں نہیں پڑھ رہا اہل حدیث حضرات دا مولوی ابراہیم دہلوی ہے او دی کتاب ہے مواعظ ابراہیمی میں او دے وچوں پیا پڑھدا جڑے سانو قبراں تے ونجن واسطے ٹک دین یوسف علیہ السلام دی قبر نال بہ کے ماسٹر صاحب آتا ہے اماں جڑا منہ چمدی ہویں بھرا تماچے مار دے رہ گئے قبر وچوں آواز یہ صبر کرو میرا نبی بچڑا صبر کرو نبی دا پوترا صبر کر نبی دا پوتا صبر کرو نبی دا پڑ پوتا قافلہ اگے چلا گیا میرے کارواں آکھیا بھی بندے چیک کرو چیک کیتے تو یوسف نظر نہیں آئے انہاں آکھیا او دے بھیرا آتے ہن ادا خیال کرے معاذ اللہ اے بھگوڑا ہے او ٹھیک آتے ہن بھج گیا ہے جاؤ ڈھونڈو ایک بندہ بھجدا آیا اللہ کون سنے کون نہ سنے جڑے ویلے آیا کیا ویدا ہے قبر دے نال 11 سال دا یوسف بیٹھا ہے ماں نال گلاں پہ کھیندا ہے اونے ایک آواز دتی ہے یوسف اینے آواز نہیں سنی ول دوجی دفعہ کیا یوسف آپ نے آواز نہیں سنی تیجی دفعہ جڑے ویلے اویس آکھے آئے آپ نے نہیں سنی آواز اونے ایویں باہاں تو کپڑا چایا سر میں جملے نہیں پڑھ سکتا میں کیویں پڑھا آخر میں بھی گوشت بنیا ہوا انسان میرے سینے میں تو دل دھڑکدا ہے انہیں ایویں رکھ کے تماچا ماریا یوسف نبی دے چہرے تے دوئے ہاتھ یوسف دی ماں دی قبر تے ہیں دے اماں پہلے بھیراواں ماریا ہن کہ مینوں مصر والے بھی مار رہے قبر چو آواز آئی ہے شبہ
حق نہ رامی رحمنی او میرے پتر نو مارن والا خدا دی قسم او دے ہاتھ تے فالج ہویا اتھائی کھلو گیا دا قافلے والے ادھے آؤ اللہ اکبر اللہ اکبر سارے واپس ملے کیا کر لے انہیں آکے کوئی قیدی نہیں ہے کوئی نبی ہے ایک قیدی نہیں ہے نبی ہے وہ قافلے دا سالار آتا ہے یوسف تائیں بد دعا کی دیئے فرمایا میں بد دعا نہیں کی دی میری ماں نے بد دعا کی دیئے وہ تیری ماں کتھے آئے فرمایا ماں قبر میں جائے ادا مطلب ہے یوسف نبی دا عقیدہ ہے کہ قبر والے مرتے نہیں وہ جگہ بدلتے ہیں اللہ دے نبی دے نوکرو بڑے آنسوانو سلام او میں قربان ہو جاواں مدتوں سے سوئی نہیں میری ماں اے تابش جب میں نے ماں سے کہا ماں مجھے ڈر لگتا ہے بہرحال انہاں کیا یوسف مہربانی کر فرمایا میں کچھ نہیں کرتا خود گل کرو چنانچہ سرارے قافلہ آدائے وہ قبر والی بی بی ہم وعدہ کرتے ہیں تیرے یوسف کو ہم کبھی نہیں ماریں گے اس کو نرم جگہ پہ بٹھائیں گے اس کو ٹھنڈا پانی پلائیں گے مہربانی کرو اے ہاتھ فالر زدہ ہو گیا ہے وہ تیری بی بی نے قبر میں کہا تھا وہ تیرا ہاتھ نہ رہے میرے یوسف کو مارنے والا فارج لگا پھر جب انہوں نے کہا بی بی تو مہربانی کر قبر جو آواز ہے اللہ ادا ہاتھ ٹھیک کر دے قبلہ اے آکھنا ہاتھ ٹھیک ہو گیا اے ہے مادی اور جدن یوسف دی ماں اتنا شان والی ہے میں نے ایمان نال دسا میرے محمد دی اماں کتنا شان والی ہے مرحبا مرحبا واہ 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 سبحان اللہ سبحان اللہ کوئی 7-8 منٹ ہور بجائی بیٹھے ہو تو میں پڑھ لوں بسم اللہ واہ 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 راضی بیٹھے ہو آج ہنس بیٹھے ہو سارے ایک گھنٹہ تے میرے کم از کم کوئی 20-22 منٹ ہو گئے ہن تو میرا حق بنتا میں پہلے پوچھ لوں تھوڑا پھر خود ہو جاتی ہے جی میں بڑا تنگ ہونا تو سدا میرا خیال نہیں کیتا یہ سجدہ سکینہ یہ ہن اے موضوع تبدیل ہو جاتی سبحان اللہ اچھا وہ کیا پڑھا جی اچھا جی وہ پھر 5 منٹ ہو گئی کوئی بات جی سبحان اللہ اچھا ہے کہ تھوڑی فرمائش ہے ایک بچہ سامنے بیٹھا انہیں فرمائش کی ہے وہ 2 منٹ دی وہ لمبی نہیں وہ آپ کو تمہیں کر دینا نہیں تو مجھے والا بچہ میں ڈر بڑا لگتا مجھے والا وہ نے اپنی پڑھ لی وہ میں او دا کھمن لوا نرمار اہلی دا سبحان اللہ سبحان اللہ چلو جڑے علی علی کے کرتے مزے کرو تو سانو کا کران دو نرمار اہلی دا حقدار اہلی دا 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 اوہ جنت جڑا تابدار اہلی دا نرمار اہلی دا حقدار اہلی دا نرمار اہلی دا حقدار اہلی دا نرمار اہلی دا حقدار اہلی دا ساہیں آقا دی زبانی علی حق دی نشانی سوہیں آقا دی زبانی علی حق دی نشانی کیویں کرے سے تو منکر کیویں کرے سے تو منکر انکار علی دا نارا بار علی دا حقدار علی دا بڑی مہمان نوازی کی جگہ سے نارمار علی دا حقدار علی دا قرآن دا نظارہ پڑھ تو 26 پارہ سبحان اللہ قرآن دا نظارہ پڑھ تو 26 پارہ صدیق عمر عثمان صدیق عمر عثمان ہے یار علی دا نارا مار
अलीदा हुब्बदार अलीदा नारा मार अलीदा हुब्बदार अलीदा नारा मार अलीदा हुब्बदार अलीदा नाराए तकबीर नाराए रिसालत नाराए रिसालत नाराए ताकीद नाराए हैदरी मरहबा। साड़ी इस महफिल दे बल्कि हजूर दी महफिल दे चीफ गेस्ट चौधरी निसार समरा साहब चौधरी एहसान अली समरा साहब तशरीफ लेके आए। बेटा अल्लाह आपको इस उम्र में और ज्यादा इज्जत अता आमीन आखो जिन्हों अल्लाह इज्जत देवे उदी इज्जत कीती करो अल्लाह फिर खुश होके सानू भी इज्जत दे। ये हमेशा असूल है। इजाजत दो मैं रूहानी तौर पे तुहानू खाने काबे ले 10-12 मिनट और हैं या खत्म कर लेंगे। जी अद्धा घंटा अच्छा जी हाजिर मैं मेरी पढ़ाई की थी बेटा मैं ये भी को 2.5-3 घंटे दिए वरना एक शेर ही 10 मिनट लंबा कर दे तो घंटा होता है। आते हैं वही जिनको हाजियां ने हज कर लिया। उन्हां हाजियां विचों एक हाजी है मालिक बिन दीनार। माशाअल्लाह माशाअल्लाह 4 लाख हाजियां विचों हाजियां हज कर लिया। सवेरे काफला तैयार हा बंदे आखन लगे मालिक बिन दीनार ओए अज रात आखिरी रह गई है चल कोई बीवी वास्ते बच्चियां वास्ते खरीदारी करिए तू इत्थे बैठ गया काबे नाल सवेरे जाना जो है। फरमाया भाई चले दसू आज यह रात है फिर पता नहीं आवीए ना आवीए मैंने तो काबे विच ही बांध दो तुसी जाओ खरीदारी करो। सारे चले गए। हजरत मालिक बिन दीनार मकाम इब्राहिम दे नाल बैठे बस इन जिस्म वाली अख बंद हुई है दिल वाली अख खुल गई। 2 फरिश्ते आसमान तो उतरे जो काबा ते मकाम इब्राहिम दरमियान बह गए। उन्हें गुफ्तगू शुरू कर दी है। सुना पहला फरिश्ता है कितने हाजी हज पे आए। उन्हें आके भी तकरीबन 4 लाख आए। अच्छा ये तो 4 लाख जो आए ते केदा हज कबूल उस मालिक ने कीता है तबे नियाज। उन्हें आके भी सारे दा हो गया है मगर एक बदबख्त है केदा हज कबूल कोई नहीं। ये गल करके भी वो चले गए। हजरत मालिक बिन दीनार सारी रात रोते रह गए भाई वो एक माई ना हुआ। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। नेक आदमी की आदत होती है अपने आप को गुनाहगार समझता है आज समझता है बेकार समझता है। ये आज सारा दिन अल्लामा साहब सारी रात रोंदे रह गए। सवेरे आ गए हाजी ने कहा चल भाई चल खरीदारी होगी हुण चल भी सही। फरमाया भाई हाजी तुसी जाओ मैं नहीं जाता। उन्होंने कहा क्यों। फरमाया रात 2 फरिश्ते आए हैं मेरे सामने बैठ गए उन्होंने कहा सारियां दा हज कबूल है मगर एक बदबख्त है ओदा कोई नहीं। तो उन्होंने कहा तेनू की। फरमाया वो एक मैं ना हूँ। अल्लाहु अकबर अल्लाह एक गुनाह साडा मापू वेखे दे घरों देश निकाला लाख गुनाह साडा मालिक वेखे पर पर्दे कच्चन। मेरे प्यारो सारा दिन रोंदे रह गए काफला टुर गया आदे रह गया अल्लाह मैं हां तो मैनू दस दे मैं तेरा घर नहीं छड़ना मैं तेनू मनावन आया तेनू नाराज नहीं करना आया। सारा दिन दुआ करदे करदे गुजरी आखिर अल्लाह दे वली हन कबूल हो गई। फिर वो टाइम इशा दे बाद दा 2 फरिश्ते फिर आ गए। उहे वो पहला आंदा सुना मियां कितने हाथी हुआ यार तेनू कल दसिया था 4 लाख है। उन्हें कहा कबूल केदा उस मालिक कीता है। उन्हें कहा सारे दा कीता है मगर एक बदबख्त है
جدا قبول نہیں ہویا. کل تے آ کے احسان سمرا وہ چلے گئے ہیں. اج کیونکہ مالک بن دینار دی دعا قبول ہو گئی, انہاں بات چیت بڑھا دیتی. انہاں کہ او ایک کیڑا ہے بھائی, انہاں کہ جی وہ ایران دا ہے. آپ آدھے شکر الحمدللہ چلو میں نہیں نا. انہیں کہ ایران جو تو کئی بندے آئے, وہ کوئی ملنا چاہے تو کون ہے؟ انہیں کہ بھائی وہ جڑا ایران تو آیا ہے نا, وہ دا نام ہے عبد الرحمن بن شیزان. اچھا ہن آپ سن رہے ہیں, نوٹ کر رہے ہیں. اچھا انہوں کو ملنا چاہے تو کیویں؟ انہیں کہ دی نشانی یہ ہے وہ دا سجا بازو کوئی نہیں, ایک بازو ہے. جڑا بازو کوئی نہیں اتنے چادر رکھتا ہے تے اینج کر کے ٹردا ہے. انہیں کہا وہ تیرا بھلا ہو گئے فرشتہ آد ہے, اللہ نو کیڑی پے گئی اس معذور نال. انہیں کہا بھائی 7 حج کیتن تے 8ویں تے آیا ہے, اللہ پچھلے بھی قبول نہیں کیتے, یہ بھی قبول نہیں کیتا. انہیں کہا وجہ کیا ہے؟ انہیں کہا اس واسطے نہیں کیتا وہ دی اماں وہ دے تو ناراض ہے. مسیتاں بنوا دیو, ماں ناراض ہے کوئی قبول نہیں. تسی کعبے وچ چلے جاؤ, ابا ناراض ہے پڑا حج قبول نہیں. میں تمہیں ٹھیک کہہ رہا ہوں, جنت ماں باپ ہے, پہلے انہاں دا دل بہت اچھا پہ سن دے ہو. میں تھوڑی جوان نسل نو ایک پیغام دے کے جا رہی ہوں. یہ گل کر کے وہ دوئیں چلے گئے. مالک بن دینار نو پتہ لگ گیا ایران دا ہے, نہ او دا عبد الرحمن بن شیزان ہے, او دا سجا بازو بھی کوئی نہیں, ماشاءاللہ سجا بازو بھی کوئی نہیں. تے 7 حج کی تن 8واں کران آیا ہے تے او بھی قبول نہیں تے 8واں بھی قبول نہیں. سیدنا مالک بن دینار خانے کعبے وچوں بھائی جان حج فجر دی نماز پڑھ کے نکلے. میدان عرفات وچ پہنچے جتھے ایران دے فوجی جمع ہن, ایران دے حاجی جمع ہن. جاون لگے کیا ویدن ایک لمبے قد والا آدمی ہے جدا بازو کوئی نہیں تے جتے بازو نہیں اتھے چادر پائی ہوئی ہے, ان دوڑدا آیا ہے. تے مالک بن دینار نو رو کے آتا ہے جس بدبخت نو گولن آیا ہے او مائیں. مالک بن دینار فرمیندا ہے تینو کہیں دسایا ہے, رو کے آتا ہے ہر سال آنا لبیک دیاں صداواں لینا. کعبے وچوں آواز آندی ہے لا لبیک لا لبیک. جا جا تیرا حج بھی قبول نہیں, تیرا طواف بھی قبول نہیں. اللہ اکبر, اللہ اکبر. اچھا کیوں؟ وہاں کے سرکار میں اور کوئی ہومے نہ دساواں ہا, لیکن تانوں دسے نا میری ماں میرے تو ناراض ہے. اللہ اکبر, اللہ اکبر. جگر نال سنائے, دل نال سنائے, وہ کیوں ناراض ہے؟ انہیں پھر کہانی سنائی, آکھن لگا سرکار کوئی 10 سال پہلے میرا ابا مر گیا. اللہ اکبر. ابے نے رقبہ ٹھیک ٹھاک چھوڑیا ہا, علاقے دے بدماشاں میرے نال تعلق ودھایا, میں نشئی بن گیا, میں شراب پیون پہ گیا. 9 سال پہلے دی گل ہے, میں ڈٹ کے شراب پینا ہمی. میں رمضان شریف ایک دفعہ شراب پیتا, مینوں بھوک ستایا. میں گھر گیا تو ویکھے میری ماں بھی قرآن پڑھتی بیٹھی ہے, میری ہمشیرہ بھی قرآن پڑھتی بیٹھی ہے. سنو ماما دے دل نہ دکھائے کرو. آتا ہے مالک بن دینار میں نشے وچ حامی, مینوں بھوک بڑا تنگ کیتا ہویا. میں اماں نو آکھیا روٹی, میری ماں منہ دوسرے پاسے پھیر گئی. میں پھر ادھے آیا آدھی روٹی, میں پھر ادھے منہ پھیر, میری ماں منہ پھیر دیتا. 8 دفعہ میں روٹی
روٹی منگی ہے میری ماں نے منہ پھیر آئے نامی مرتبہ منگن لگا میری ماں غصے وچ ہو کے آدھی ہے تینوں حیا نہیں آندا اے رمضان دا مہینہ ہے میں بطول دی نکرانی ہاں میں زینب دی کنیزہ میں برتن دی غلام ہاں سارا ملک روزے پیا رکھیندا ہے تو جوانی وچ شرابا پینا ہے جا میرے سامنے نہ آیا کر مالک بن دینار مینوں غصہ آیا میری چڑھدی جوانی ہے جڑا تینوں بازو میرا نظر نہیں آ رہا میں باہاں تو کپڑا چڑھایا میں کہ اماں مینوں روٹی پکا دینی ہے کہ کہنا انہیں آخیا نہیں میں ماں دے چہرے تے تماچا ایسا ماریا میری ماں دی اکھ نکل کے تھلے جا مالک بن دینار آدھے پھر آدھے ماں دی اکھ تھلے جا پئی مینوں ہوش آیا میں ماں دے قدمے وچ بہ گیا میں کہ اماں معاف کر میری ماں آکھی آئے میرا قصور کیڑا ہے کہ تیرا بابا مر گیا میرے بھرا ہوئے نا میں اتے چلی جاواں میری اماں میرا ابا ہویا میں ٹر جاواں میں کتھے جاواں میں ماں تو معافی منگی میری ماں نے معافی نہیں دیتی میں پھر معافی منگی نہیں معافی دیتی میں نے غصہ آیا میں خنجر چاہ کے اپنا بازو ہی کٹ چھڑیا میں کہ نہ اے ہوئے گا نہ مینوں تماچا یاد آئے گا ماں پھر بھی راضی نہیں ہوئی پھر مینوں کہیں آکھا ہے حج کر رہا اتنے 7 سال ہو گئے آنا کعبے وچوں آواز آدھی جا جا پرے ہو جا جدن ماں ناراض ہے اتنے کیا کرن آیا ہے مالک بن دینار گھر جانا ماں ناراض ہے اللہ دے گھر آنا اللہ ناراض ہے میں صدقے اللہ پڑے آنسو قبول کرے میرے بچیاں دی یہ محنت قبول فرماوے مالک بن دینار ہے اچھا ہن ایک گل لیتا چل پھر میرے نال ایران میں تیری ماں دی صلح کرا دیواں انہیں کہ جناب میری اماں ایران کوئی نہیں اس دفعہ ساڑی ماں حج کرن آئی ہوئی ہے میرے نوکر دی گھر والی نال فرمایا پھر چل میں تیری صلح کرا دیواں قدمے تے ڈگی آیا دے سرکار نہ چلو کدیں بد دعا کی تو جتھے میرا رہنا ہی ککھ نہیں میں کس جوگا ہاں فرمایا نہیں میرے نال چل میں تیری صلح کروا دے ساں بھائی مشتاق نقش بندی تیرے ذوق دی قسم ہے آپ فرمیدن تو چل میرے نالوں کہ اچھا جی میں جاساں میں خیمے وچ نہ جاساں اماں جلال وچ آ گئی میرا رہنا کچھ نہیں میری ماں قرآن دی کاری ہے قرآن نال میری ماں عشق کر دیئے مینوں اندر بھی لے جانا فرمایا لے چل جلے گیا خیمے دے باہر ہن میں در ویکھو مالک بن دینار فرمیندن جدن میں خیمے وچ گیا میں ویکھی آئے جے مئی نو ویکھی آئے او دی ایک اکھ نہ ہا او دے اوتے کپڑا پا کے قرآن دی تلاوت وچ قرآن دی تلاوت کرتی رہ گئی فرمیندن کافی دیر میں بیٹھا رہ گیا جلے تلاوت کر چکی ہے میں کہ بی بی السلام علیکم میں نو آدھی ہے حاجی وعلیکم سلام میں کہ بی بی ایران چوئی ہے اکھے جیا میں سوال کیتا ہے تیرا گھر والا ہے انہیں کہ فوت ہو گیا ہے فرمایا تیرا ابا کہ وہ بھی فوت ہو گیا تیری اماں جی فوت ہو گئی آپ آدھے میں چوتھا سوال کیتا تیرا دھی پتر ہیں کہ کوئی نہ آدھی بیٹی بھی ہے جیوے ہوئے میرا ایک بیٹا پوری تقریر اس جملے میں چھئی خدا دی قسم پوری تقریر بے شک جیوے ہوئے میرا ایک بیٹا بھی ہے آپ نے فرمایا اچھا تیرا بیٹا ہے میں کہ جی فرمایا تے اکھ تے پردہ کیوں کیتی بیٹھی ہیں
آدھی بھی خیر ہے، فرمایا نہیں میرے پتہ ہے کیڑا تیری اکھ نہیں ہے، وہ کہ تینوں کہیں دسایا؟ فرمایا تیرے منہ تے تیرے بیٹے تماچا ماریا رو کے آدھی خدا میں تا کسی کو نہیں دسیا بلا پتر دیاں گلاں بھی کوئی غیراں نو دسے اللہ سلامت رکھے تو انو میرا بھائیا آدھی اللہ میں کہیں نو نہیں دسیا دنیا پوچھ دی رہ گئی ہے میں ادھو جا گلاں کر دیاں بھی انہاں نو ہٹا چھڑے دیاں بھی میں تا نہیں دسیا مالک بن دینار نو آدھی حاجی تینو کعبے دا واسطہ ہے دسا تینو کہیں دسایا ہے فرمایا تیرا بیٹا ہر سال حج تے آندا ہے بی بی آدھی ایک کہیں دسایا ہے اگے ایک گلاں چھوڑ ہن پتر نو معاف کر دیے کہ کوئی نہ بی بی آدھی چٹی داڑھی والا بابا میں نہیں معاف کر دی میرا دل زخمی ہے میری اکھ کٹ دیتی تھی میں روزے دار ہم رمضان کا مہینہ بطول دی کنیزا میرے بیٹے اکھ کٹی ہے میری آپ نے فرمایا بی بی معاف کر رب بھی نہیں منیندا میا دی معاف نہیں کرتی آپ نے 8 دفعہ فرمایا معاف کر کے میا نہیں کر دی آپ جامن لگے خیمے دے نال کھلو کے آدن اچھا بی بی تینو واسطہ ہے حسین دی مارا اللہ کرو سلامت رکھے اللہ یہاں سو قبول فرماؤ میں صدقے او میرا دیوا چلا حسین دی ماں راضی ہوئے جلے آکھیا حسین دی ماں دا واسطائی پتر نو معاف کر دے میں جتھے بیٹھی آئی اتھے کھلو گئی اب یہ صدقے جاواں زہرا دے قدماں تو او دے نا تو کوئی جان منگے میں اوہی دے دیواں وانوے مالک بن دینارا میں پتر نو معاف کریں دی پئیاں جلے آنکھیں معاف کریں دی پئیاں آپ آواز دے کے ادن عبد الرحمن جلدی ماں منیج گئی ہے او فوراً آیا فرمایا اپنے دوئیں ہاتھ ماں دے پیروں تے رکھ لے اور میں صدقے ہوما جلے بلے ایمیں دوئیں ہاتھ ماں دے پیروں تے رکھے سر جی رحمان نو آنکھ دے اگر ماں راضی ہے اگر آنکھیں تا تینو نبی دا دیدار کراواں شاوائے ہاتھ کہیں دے موقع نہ ہو من سبحان اللہ تینو نبی دا دیدار کراواں رو کیا جائے اللہ تا راضی ہے اگر حسین دا نانا دیدار کرا دے وے تا گل کیا ہے سیفی صاحب آپ نے انہوں سینے نال لایا فرمیدن اکھ بند کرتے منہ مدینے آلے پاسے کر لائے جڑے ویلے احسان بھائی اکھ بند کی دیئے تے منہ مدینے تو کیتا ہے مالک بن دینار مدینے تو منہ کر کے آدھر یا رسول اللہ جدن اللہ راضی ہو گیا ہے تسی تا رحمت للعالمین ہو شفیع المذنبین ہو انیس الغریبین ہو راحت العاشقین ہو مراد المشتاقین ہو کرم نوازی فرماؤ انہوں دیدار چا کرو مدینے وچو آواز آئیے اکھ اے بند کرے دیدار میں چا کرے ساں خوابالا لے ہو جڑے ویلے دیدار کیتا ہے آپ فرمیدن سنا میاں میرا نبی کی ہو جی آئے اور نعرہ لا کے آتا ہے کسے دانا حسن و جمال وکھے آئے جی ہو جی ہاں آمنہ دلال وکھے آئے کسے دانا حسن و جمال وکھے آئے جی ہو جی ہاں آمنہ دلال وکھے آئے سلامہ مشتاق اللہ تیرے بچیاں دی حیاتی کرے کسے دانا